أصلي وأسلم على نبي الأمي المهدي وعلى آله وأصحابه الطيبين الطاهرين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تبارك في الكلام المجيد لئن شكرتم لأزيدنكم آمنت بالله صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. درود پاک سبھی احباب. وعلى آلك واصحابك يا رحمة للعالمين. خشک شاہوں کو وہ تازہ گلاب دیتے ہیں، عہد پیری کو وہ پھر سے شباب دیتے ہیں. پڑھ لے درود، پڑھ لے درود، غفلت نہ کر خدا کی قسم، اب بھی وہ تیرے سلام کا جواب دیتے ہیں. پڑھیے الصلاۃ وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين. نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا. مینوں اس گل دا احساس ہے، میں بچپن تو اس پنڈ چ پڑھ رہا وہ کہ پہلے سناخانی دی صورت چ خطاب دی صورت، لیکن میں تھوڑے ذوق تو واقف ہاں. ایک باشعور مجمع مینوں معلوم ہے، میرے سامنے بیٹھا ہے، علماء اکرام دا جمع غفیر ہے تے سرکار دے میلاد دے مقدس ایام نے تے سرکار دے میلاد دا ذکر جڑا ہے وہ خوش ہو کے کرنا ہے. جڑا نال پڑھ سکتا ہے اپنی خوشی دے نال انہوں دعوت ہے کہ وہ شامل ہو جائے تاکہ سب دی حاضری اس بلند بارگاہ دے اندر لگ جائے. نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا. نور اصلی چمکیا غائب اندھیرا ہو گیا. سنی بندہ ہاتھ اٹھا کے کہے گا کملی والا آ گیا، ہر تھاں سویرا ہو گیا. کملی والا آ گیا، ہر تھاں سویرا ہو. جتھے اٹھن تو بعد کوئی بندہ سوال کرے اے سجاوٹ کیوں کیتی ہے، اے لائٹاں کیوں لگائیاں نے، اے کمکمے، اے رستیاں دی سجاوٹ، اے محافل، اے علماء دا بلانا، اے سارا اے تمام کس وجہ تو کیتا ہے؟ ایک کوئی جواب دینا ہے، کہنا ہے ساڈا کملے والا آ گیا، ہر تھاں
سویرا ہو گیا اور عشر تک پاک راواں سجدہ گاواں ہو گیا حشر تک پاک راواں سجدہ گاواں ہو گیا جنا راواں تے میرے آقا دا پھیرا ہو گیا جنا راواں تے میرے آقا دا پھیرا ہو گیا اور رب نو وی ہو گئی دھرتی بڑی محبوب رب نو وی ہو گئی دھرتی بڑی محبوب او جیڑی تھاں تے احمد مرسل دا ڈیرا ہو گیا آخری باری ہر بندہ ہاتھ اٹھا کے کہے ساڈا کملی والا آ گیا ہر تھان سویرا ہو گیا قل بفضل اللہ وبرحمتہ فبذالک فلیفرحوا کملی والا آ گیا ہر تھان سویرا ہو گیا کملی والا آ گیا ہر تھان سویرا ہو گیا بعد از ہم بدرگاہ مدیب الدعوات مالک کائنات سادہ کر دے بلا مالک کائنات جل شانہ و درود بحضور سرور کائنات فخر موجودات فخر آدم و بنی آدم احمد مجتبیٰ خاتم الانبیاء شبیہ اسراد دلہا شافع یوم النشا بے کساں دے کس بیچاریاں دے چارہ ماضی دی جھلک حال دی دھمک قدرت دا انتخاب امت دی جان ملت دی پہچان حبیب الرحمن جناب سیدنا و مولانا محمد مصطفیٰ صلی آپ دی بارگاہ بے کس بنا دے اندر ہدیہ صلاۃ و سلام پیش کرن تو بعد آپ سب احباب جتنے تشریف فرما ہو سب دی خدمت دے اندر السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ آج دی خوبصورت روح پرور تقریب انتہائی اہتمام اور اچھے انداز دے نال اس پاک بزم دا اہتمام کیتا گیا آج دی یہ محفل میلاد مصطفیٰ بھائی محمد حسنین حسن مرحوم نور اللہ مرقدہ انہاں دی روح نو اصال ثواب دی غرض واسطے سالانہ برسی دے سلسلے چ یقیناً سجائی گئی ہے اللہ کریم اس پاک بزم دا صدقہ مرحوم دی کامل بخشش فرمائے مالک درجات دے اندر بلندیاں عطا فرمائے آپ سارے عزتاں دے لائق احباب تشریف فرماؤ بالخصوص سٹیج دے اتے جتنے مقتدر محتشم علماء اکرام نے بالخصوص محبی فی اللہ مخلصی فی دین اللہ حضرت علامہ محترم عبد الرحمن صاحب خطیب جامعہ مسجد ہادہ اور برادر محتشم مخلصی فی دین اللہ حضرت علامہ مولانا قاری احمد سیالوی صاحب حضرت علامہ قاری غلام مصطفیٰ صاحب اور انتہائی اچھے انداز اور احسن انداز دے نال نقابت دے فرائض سر انجام دے رہے سن برادرم محترم محمد اقبال صاحب اتاری مدہ ذلہ العالی اور دیگر جتنے تلاوت علیہ قاری صاحب قاری محمد اقبال صاحب اور حضرت علامہ قاری محمد شبیر حسین جلالی صاحب تشریف فرمان ہے جتنے دیگر علماء کرام میں سب دے ناماں تو واقف نہ لیکن جنہ دی محفل چ بیٹھے ہیں وہ سب دے ناماں نو بھی جان دے نے سب دے دل دے احوالاں نو بھی جان دے آج دی اس محفل دے سجان چ یقیناً تاریخ شمع اسلام
سارے انتظامات اور بالخصوص بھائی محسن عباس صاحب جنہاں دی بالخصوص کاوش دے نال اور دیگر تاریخ شمع اسلام دے جتنے نوجوان نے اللہ کریم انہاں دیاں جوانیاں نو بے داغ فرمائے. بھائی محمد نواز بڑے عشق مصطفیٰ دے اندر لبریز شخصیت، اور دوجے میرے بھائی وہ سامنے کرسی تے بیٹھے نے، میرے ذہن دے وچوں نہ نکل گیا بھائی دا. دووے اللہ اے جوڑی سلامت رکھے. انہاں بڑی محنت انہاں دی ہر موقع تے، اللہ انہاں نو مزید عشق مصطفیٰ دے اندر چاشنیاں عطا فرمائے. دیگر جتنے احباب انہاں دے نال تعاون تسی کردے ہو تاریخ شمع اسلام دے تمام نوجوان، اللہ کریم سب دی محنت کاوش اپنی بلند بارگاہ وچ قبول فرمائے. میرے تو بعد یقیناً قبلہ شاہ صاحب چند لمحات بعد تشریف فرما ہو جان گے، انہاں دا تسی خطاب سماعت کرنا ہے. میں چند ملفوظات تواڈے سامنے عرض کراں گا، اللہ کریم مینوں حق بیان کرن دی توفیق عطا فرمائے. احباب دی وقار، میں سب تو پہلے تے مبارکباد پیش کرنا سارے گاؤں نو کہ جنہاں نے اس گرمی دی شدت دے باوجود اتنی کثیر تعداد چ تسی محفل چ موجود ہو، اللہ سب دی حاضری قبول فرمائے. میں بلا تخیر اپنی حاضری دا آغاز کرداں. میں اس آیت دا سہارا لیا ہے، لئن شکرتم لازیدنکم. ہر میلاد آندا ہے، ساڈے سادے لوگاں نو دلائل دین دے اوتے مصروف ہو جاندے نے، علماء دے کول آ کے جی وہ حوالہ ہمیں دیجیے میلاد کہاں کہاں لکھا ہے. تو آؤ میں چند اس دے اوتے ہی معروضات تواڈے سامنے عرض کراں گا. اللہ نے قرآن مجید دے اندر سانو ایک سٹیٹمنٹ عطا فرمائی، ایک ڈائریکشن عطا فرمائی، سمت عطا فرمائی اس چیز دے اوتے کہ میلاد مصطفیٰ کس طرح منانا ہے اور کیا میلاد مصطفیٰ منانا ہے. میں 3 آیتاں دا سہارا لواں گا اور انہاں 3 آیتاں وچ میں معلوم کر لینا ہے کہ تسی کڈے کوئی بازوق بیٹھے ہو. پہلی آیت جڑی خطبے تلاوت کی تھی، اللہ فرمایا لئن شکرتم لازیدنکم. اللہ نے فرمایا جدو اللہ دی نعمت ملے تے اللہ دا شکر ادا کیتا جائے. سبحان اللہ. تسی فرمانے رہنا، میں تھوڑے ذوق تو واقف ہاں تاکہ میں اگے گفتگو میں سادہ کرایا تاکہ تانوں گلاں دی سمجھ آ جائے. میں چند سادیاں گلاں تانوں سمجھانیاں نے. پہلی گل، پہلی سٹیٹمنٹ، پہلی اللہ نے جڑے سانو اے حکم فرمایا، فرمایا جدو اللہ دی نعمت ملے اللہ ان شکرتم لازیدنکم. دوسرا فرمایا 3 سپارے دے اندر واما بنعمت ربک فحدث. فرمایا جدو اللہ دی نعمت ملے تے اس دا چرچا کرنا ہے. فحدث، حدث یحدث تحدیثا. فرمایا جدو اللہ دی نعمت ملے تے خوب چرچا کرنا ہے. تیسری گل، 2 چیزاں ہو گئیاں. اللہ دی نعمت ملے تے پہلا کام کی کرنا ہے؟ بولو یار، میں خالی تقریر سنانی نہیں، کرنی نہیں، اتنے کنا تے ہاتھ رکھ کے میں جناب کر کے تے نکل جاواں. میں بھی اگے جانا تو میں نکل جاں تے تانوں کوئی سمجھ نہ آوے تے پھر فائدہ کوئی نہیں. گلاں تسی میرے نال ریپیٹ کرنیاں تاکہ تانوں سمجھ آ جائے. پہلی گل، اللہ دی نعمت ملے تے کی کرنا ہے؟ ماشاءاللہ میں قربان جڑے بول پئے ہو. پہلی گل اللہ دی نعمت ملے تے، دوجی فرمایا اللہ دی نعمت ملے تے شکر، اور تو بعد دوسری گل فرمایا فحدث، اس دا بولو اس دا. تیسری چیز اللہ نے قرآن ارشاد فرمایا، فرمایا جدو اللہ دی رحمت ملے، نعمت ملے، فضل ملے، قل بفضل اللہ وبرحمتہ فبذلک فلیفرحوا. فرمایا خوشی بھی کرنی ہے. کی کرنا ہے؟ نعمت ملے تے شکر کرنا ہے، نعمت ملے تے چرچا کرنا ہے، نعمت ملے تے خوشی کرنی ہے. کائنات دے سب تو وڈے کسے مولوی نو بٹھاؤ میرے سامنے یا تسی خود دے کول سادہ جا سوال کرو، انہاں نال کوئی لڑائی نہیں، کوئی پلاٹ دا جھگڑا نہیں، سادی جی گل دے سامنے رکھنی ہے. اللہ فرما رہا ہے نعمت ملے خوشی بھی کرنی ہے، شکر بھی کرنا ہے، چرچا بھی کرنا ہے. انہوں ہاتھ بان کے عرض کرنا ہے او یار میلاد مصطفیٰ تے تنقید کرن والیا فقط اتنی گل تو دس دے، نعمت مصطفیٰ سانو ملی. نعمت ساڈے نزدیک سب تو وڈی نعمت محبوب کریم دی ذات نے. انہوں کہنا چل تو اپنی دیانت داری دے نال اپنے مسلمان نیت نو حاضر ناظر رکھ کے اسی میلاد منانا تینوں کوئی لمبے چوڑے دلائل نہیں دیاں گے. تو سانو ہاتھ قرآن ہاتھ دے اندر پکڑ کے چیز دس چھڑ کہ مصطفیٰ تو وڈی نعمت بھی اس کائنات دے اندر کوئی ہے. ایک گل تو دس دے میلاد منانا اسی چھوڑ دیاں گے. نہیں دس سکتا، بول پے گا کیوں مصطفیٰ جانے جانا ہی اللہ دی سب تو وڈی. کیوں ادھر بھی میں دلیل عرض کراں سنگیو، اللہ نے بڑیاں نعمتاں عطا فرمائیاں. یا اللہ تسی تے سانو جناب والا ایتھے کیڑی نعمت دا گل ذکر کیتا جا رہا ہے، حکم دیتا جا رہا ہے. یا اللہ ساڈے واسطے زمین نو بچھونا بنایا، آسمان نو چھت بنایا، زمین وچوں طرح طرح دے میوجات، چرند پرند، ساڈے واسطے اولاد، ہر چیز مالک سانو نوازیا. لیکن ایک کیڑی نعمت ہے جدی گل کیتی جا رہی ہے؟ اللہ نے فرمایا پڑھ میرا قرآن، اس دا جواب بھی مل جائے گا. فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا. فرمایا نعمتاں تے بڑیاں، احسان تے بڑے، پر فرمایا احسان اور جتلا کوئی بھی نہیں رہا. فقط ایک احسان کہ میں تواڈے تے احسان کیتا ہے، تانوں اپنا محبوب عطا فرمایا ہے. اچھا رب نے ساڈے تے احسان کیتا ہے. بندہ بندے تے احسان کرے تے بندہ بھلدا
بھائی شرط ہے کہ ہوے بندہ اصلاں نال جو نیکی کریے نسلاں تک نہیں. بندہ بندے دے نال احسان کرے تو بندہ بھلدا. ساڈے تے رب نے احسان فرمایا اسی کیویں بھول جائیں گے, اسی کیویں بھول جائیں. اچھا یا اللہ اے لوگ اعتراض کرنے لگ پے. فرمایا لقد من اللہ ہوئے واضح ارشاد فرمایا کہ میں سب تو بڑا احسان نعمت اے کہ تانوں اپنا رسول عطا فرمایا. اچھا اس دی بھی پھر دوجی مفتی احمد یار خان نعیمی رحمۃ اللہ تعالی علیہ اپنی تفسیر دے اندر بیان فرماندے نے نعمتاں تے اللہ دیاں بڑیاں, پر اس گل دا بھی اللہ نے جواب عطا فرمایا کہ اتنے اگر کوئی کتاباں کھنگاڑن لگ پوے کہ کس نعمت دی گل ہے تو اللہ فرماندا ہے بندیا سن. فرمایا اللہ نے نعمتاں تے بڑیاں دتیاں نے. نعمتاں تے ایتھے ہن ختم نبوت دے پہرے دار بھی بولن گے, میں بڑی وڈی گل کرن لگا. فرمایا نعمتاں تے بڑیاں دتیاں نے. فرمایا ہر نعمت دا نعم البدل رب دے خزانے چ موجود ہے. بڑا باریک نقطہ علماء کرام دی موجودگی دے اندر میں بیٹھ کے عرض کر رہا ہوں. فرمایا ہر نعمت دا نعم البدل رب دی ذات کول موجود ہے. اولاد نعمت لیکن چلی جائے نعم البدل رب دے کول موجود ہے, رب دے خزانے دے اندر. فرمایا جیڑی بھی کسی بھی چیز نو لے لو, اولاد لے لو, صحت لے لو, جوانی لے لو, پیسہ لے لو, کوئی بھی نعمت, اللہ فرماندا ہے کہ اس دا نعم البدل میرے کول. بندہ بڑھاپے وچ بھی مرے تے جدوں قیامت والے دن اٹھنا سو جوانی دی صورت اٹھنا سو. فرمایا ہر نعمت دا نعم البدل رب دے خزانے چ موجود ہے. لیکن مصطفیٰ جانے جانا ایسی نعمت نے جدوں اپنے حبیب دی واری آندی ہے, حبیب دی گل آندی ہے, اللہ فرماندا ہے ہر نعمت دا نعم البدل رب دے خزانے چ موجود ہے. لیکن میرا حبیب ایسی نعمت ہے جس دا نعم البدل رب دے خزانے چ بھی موجود کوئی نہیں, کیونکہ رب فرماندا ہے رب نے دوجا محمد بنایا کوئی نہیں, کائنات وچ دوجا محمد آیا کوئی نہیں. تاجدار ختم نبوت زندہ فرمایا ہر نعمت رب دے خزانے چ اس دا نعم البدل موجود ہے. مصطفیٰ جانے جانا دیواری آئی تو اللہ نے فرمایا سونیا تیرا نعم البدل تیرا تے سایہ بھی زمین تے نہیں پڑن دیتا. جن کا سایہ نہیں ان کا ثانی کہاں, ایسی بے مثل صورت پہ مصطفیٰ جانے جانا ایسی نعمت اللہ نے عطا فرمائی. فرمایا ہر نعمت دا نعم البدل تینوں رب دے کولوں مل جائے گا, پر مصطفیٰ دوجے نہیں ملن گے. کیوں؟ رب فرماندا کیونکہ مصطفیٰ جیا دوجا اسی بنایا ہی, مصطفیٰ جیا دوجا بنایا ہی کوئی نہیں. آؤ ابابے دی وقار اے نعمت جدوں ملے تے تین چیزاں میں دوبارہ ریپیٹ کردا. نعمت ملے تو شکر ادا کرنا, کی کرنا ہے؟ دوجی نعمت ملے تو چرچا کرنا ہے. تیجا نعمت ملے تے خوشی کرنی ہے. کائنات دے اندر کوئی لمبے چوڑے دلائل دے انبار نہیں اسی لگاواں گے, اسی فقط اتنا کہاں گے کہ مصطفیٰ جانے جانا ساڈے نزدیک اللہ دی سب تو وڈی نعمت نے. تے پھر اسی قرآن دی آیات تے عمل کر کے چرچا بھی کر رہے ہیں, خوشی بھی کر رہے ہیں, تے اللہ دے اللہ اکبر اس نعمت تے شکر بھی ادا کر رہے ہیں. اور میلاد مصطفیٰ منا کے اسی کائنات نو دستے ہیں مصطفیٰ جیسی نعمت کوئی نہیں تے میلاد جیسا شکر کوئی نہیں. ہاں مصطفیٰ جیسی نعمت ویسا شکر. جیسی نعمت میرے جانن والے قبلہ انہوں اللہ نے 15 سالاں تو بعد پتر دیتا, غریب سن, دکاندار سن, تے او 15 سالاں تو بعد اللہ نے پتر عطا فرمایا تو انہیں 10 دیگاں چلائیاں چاولاں گوشت دیاں. سوال کیتا یار تیرے حالات تھوڑے تنگ سن, ایک دیگ بھی بنا لیندے ہو تے اے تیرا گزارا ہو جانا جی مہمان بغتال. کہندا نہیں مولوی چپ کر جا, مینوں اللہ نے 15 سالاں بعد بیٹا میرے بسے چ ہوندا تے پتہ نہیں میں کی کر دیندا. جیسی نعمت ویسا شکر, جیسی نعمت ویسا. اگر بتر پیدا ہوئے تے مولوی کوئی فتوہ نہ لگاوے خوشیاں منان تے سوچ پھر اے تے مصطفیٰ جانے جانا ایسی نعمت نے جدا نعم البدل ہی کوئی نہیں. میلاد محبوب جیسی نعمت کوئی نہیں اور میلاد جیسا شکر. اچھا اگلی گل جویں اسی بیٹھ کے ایک میلاد منائی. اچھا جدوں دی محفل شروع ہوئی ہے, تلاوت ہوئی ہے, ثناخوانی ہوئی ہے, یہی کام ہو رہا ہے. کوئی اور اتنے ایسا کام تو نہیں ہوا جڑا شریعت نال ٹکرا رہا ہوئے. سبحان اللہ بار بار کہلوایا جا رہا ہے. سبحان اللہ کی ہے؟ اللہ دا ذکر, اللہ دی تسبیح, سبحان اللہ کہلوایا جا. کیا ایک کم اس طرح بیٹھ کے حضور دے صحابہ نے بھی کیتا ہے؟ کیا ایک کم اس طرح بیٹھ کے حضور دے صحابہ ساڈے تے سوال کیتا جاندہ ہے؟ آؤ میرے نوجوانوں سنیو, میں تانوں اس گل دا بھی حوالہ اور اس گل دا بھی جواب عرض کردا جاں. فرماؤ سبحان اللہ. مسند احمد بن حنبل جلد نمبر 7 اور حدیث نمبر غالباً 16966. حدیث دے راوی نے حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے حضور آقا جانے جانا کاشان نبوت چ نکلے, مسجد نبوی دی طرف تشریف لائے. حضور جدو مسجد نبوی دے اندر پہنچے صحابہ دا ایک گروہ بیٹھا ہے.
صحابہ دی ایک جماعت بیٹھی ہے. سبحان اللہ. صحابہ دے نام تے ہر بندہ نہیں کہہ سکتا, چند بندے بولن گے. صحابہ دا ایک گروہ بیٹھا ہے. ہاں ہاں عقیدے والا بندہ بولے صحابہ دا ایک گروہ بیٹھا ہے. اتوں میرے محبوب تشریف لے آئے. کیسے مقدر ہونا صحابیاں دے جڑے بیٹھے ہون تے اتوں سرکار تشریف لے آون. اچھا توجہ, میرے محبوب اتوں تشریف لائے. حضور نے ویکھیا صحابہ دی جماعت بیٹھی. حضور نے صحابہ نو سوال کیتا, ما اجلسکم, کیوں بیٹھے ہو؟ ما اجلسکم, حضور پوچھتے ہیں صحابہ کو تسی کیوں بیٹھے ہو؟ صحابہ عرض کردے نے ہاتھ بن کے سونے جلسنا نذکر اللہ وجلسنا ندعو اللہ ونحمدہ علی ما ہدانا للاسلام. سونے اسی اللہ دی تسبیح بیان کر رہے ہیں, اللہ دا ذکر ادا کر رہے ہیں. اسی کی کر رہے ہیں؟ اللہ دا. سبحان اللہ. کی اللہ دا. صحابہ دی سنت ہو گئی. سونے صحابہ کہتے ہیں حضور اسی اللہ دی ذکر کر رہے ہیں, اللہ دی تسبیحات بیان کر رہے ہیں, اور اللہ دا شکر اس چیز سے جنہیں اللہ نے نعمت عطا فرمائیاں. مصطفیٰ جانے جانا پوچھتے ہیں اللہ نے تے بڑیاں نعمتاں وائن تعدوا نعمت اللہ لا تحصوها, اللہ نے تے رج نعمتاں اے عطا فرمائیاں. تسی اس وقت بیٹھ کے کیڑی نعمت دی گل کر رہے ہو؟ اس وقت تسی بیٹھ کے کس نعمت دا تذکرہ تے چرچا کر رہے ہو؟ حضور دے صحابہ ہاتھ بن کے عرض کردے نے سونیا اللہ نے بڑیاں نعمتاں عطا فرمائیاں, بڑیاں نعمتاں عطا فرمائیاں, پر ہن بیٹھ کے کس نعمت دا تذکرہ ہو رہا سی؟ فرمایا ومنا علینا بکا. سونیا ہن بیٹھ کے اللہ دی اس نعمت دا ذکر کر رہا سا جیڑی تہاڈی صورت وچ اللہ نے سانو عطا فرمائی ہے. جڑے بول پئے ہو میں قربان. سبحان اللہ. سونیا اس وقت تہاڈی سانو ملن تے تہاڈی شکل چ جڑی اللہ نے نعمت عطا فرمائی اس دا تذکرہ کر رہا سی. ہن میں ایتھے حدیثاں پڑھن تو بعد قرآن دی آیات ہن دا ترجمہ میں اپنے امام اہل سنت دے کولوں کرانا چاہندا ہاں. کھولو جی اس نو بھائی, المدینہ ساؤنڈ, اللہ برکتاں عطا فرمائے. بھائی جان کھولو اس نو, محبت نہ فرماؤ. سبحان اللہ. میں جلدی دعا دینا باری تعالیٰ جڑا ہے اس گل تے سبحان اللہ فرمائے. ہن اعلیٰ حضرت دے شعر دا استقبال کرے. یا باری تعالیٰ اون تے اتنا کرم فرما کہ اس سال سبحان اللہ دی برکت دے نال انہوں اپنا اور محبوب دا در نصیب فرما. میں دوجی دعا دین لگا جلدی. یا اللہ جڑا سبحان اللہ کھل کے کہے اس سال ہو جا کرم فرما کے ماپیاں نال اپنے دردی حاضری نصیب فرما. بس ایتھے ہی ہن کم رکھنا ہے. اللہ اکبر عزیزان من, آؤ میرے نبی پاک دے نال پیار کرن والیو, شمع رسالت دے پروانو, میرے نبی پاک نے صحابہ دے کولوں پوچھیا تسی اللہ دی کیڑی نعمت دا ذکر کر رہے ہو؟ صحابہ عرض کردے نے ومنا علینا بکا. سونیا تہاڈے تذکرے ہو رہے ہیں, تہاڈی تسبیحات بلند کیتیاں جا رہی سن, تہاڈی جناب والا اللہ اکبر شانہ پڑھیاں جا رہی سن. میں دا ترجمہ اپنے امام کولوں کراواں گا. میرا وجدان کہندا ہے گویا کہ صحابہ کرام حضور نبی پاک دی بارگاہ دے اندر بیٹھ کے اے اللہ اکبر ارشاد فرما رہے سن, اے جناب والا ہاتھ بن کے کہہ رہے سن سونیا اور کوئی گل نہیں کر رہے, اللہ دا شکر ادا کر رہے ہیں تے اے کہہ رہے ہیں فضل رب اعلی اور کیا چاہیے. نہیں جناب والا ان کم نہیں بننا, ذرا تسی مچل کے میرے نال شامل ہو جانا ہے تے مل کے ساریاں پڑھنا ہے فضل رب اعلی اور کیا چاہیے. مل گئے مصطفیٰ اور کیا چاہیے. اے صحابہ دی جماعت بیٹھ کے اے گلاں کر رہے سن, اے تذکرے بلند کر رہے سن. اج اسی وی حضور دے صحابہ دا اللہ اکبر سنت ادا کر دے ہاں, حضور دے صحابہ دی سیرت ادا کر دے ہاں. اج اسی وی مسجد دے اندر بیٹھ کے اجوال دی مرکزی جامع مسجد دے اندر بیٹھ کے اوہی سنت ادا کر رہے ہاں. اسی وی اے کہہ رہے ہاں مل گئے مصطفیٰ اور کیا چاہیے, اور کیا چاہیے. مل گئے مصطفیٰ اور کیا چاہیے. سبحان اللہ. حضور دے صحابہ نے دسیا حضور اسی اے کم کر رہے ہیں, اسی بھی دس رہے ہیں کہ اسی بھی یہی کام کر رہے ہیں. کوئی نیا اج دے وقت اج دے مسلمان دی ایجاد نہیں. اے لائٹاں پھر اعتراض اور کوئی شے نہیں چبھدی ہے, مرچاں جڑیاں جل رہی ہیں اے لڑدیاں نے. اگر مولوی دے پتر دی شادی ہوئے تو پورا گھر لائٹاں دے نال سجا دتا جائے, کوئی حرام دا فتویٰ نہیں لگائے. ہاں تسی اگر نجائز ڈول ڈمکا یہ ہو جا کام کر دے ہو دے تو فتویٰ موجود ہے.
لائٹاں دے کسی عالم چ اتنی ضرورت نہیں کہ وہ لائٹاں دے فتوا لاوے کہ اپنے بیٹے دی، کیونکہ حضور نے فرمایا اپنی اولاد دی شادی کرو، اور اس طرح فرمایا شریعت دے دائرے دے اندر رہ کے، فرمایا لوگوں اچھے تو اچھا کھانا پیش کرو۔ اس وقت بھی فتوا کوئی نہیں، نہ اس وقت غریب دی بیٹی یاد آئی، نہ اس وقت محلے دا کوئی غریب بندہ یاد آیا، تے او پوری گلی لائٹاں دے نال سجی، اس وقت لائٹاں دے فتوا بھی کوئی نہیں ہے۔ جدو میلاد مصطفیٰ دی گل آوے ادو فتوے یاد آ جاندے ہیں۔ میں کہ ہر دور دے اندر اپنا انداز سی، اس دور دے اندر اللہ نے سانو جڑیاں نعمتاں دتیاں نے، کیونکہ فَلْيَفْرَحُوا خَيْرٌ مِّمَّا يَجْمَعُونَ، اللہ فرماندا اس تو بہتر ہے جڑا تسی اکٹھا کر کے رکھنا ہے۔ تسی سیرت النبی دے جلسے کرو، تسی جناب اپنے جلسہ دستار فضیلت کرو، جلسہ بخاری اپنے مدرسیاں چ کرو، او پشاور تو مولوی بلاؤ، ادو فتوا کوئی نہیں، اس کام صحابہ نے کیتا ہے؟ کوئی صحابی وکھا دیو جن نے جناب اپنے دور دے اندر فلاں علاقے دے وچوں کوئی مبلغ بلا کے اس طرح جلسہ دستار فضیلت کرایا ہوئے؟ تسی کرا رہے، اس وقت فتوا نہیں یاد، اس وقت صحابہ دا عمل نہیں یاد۔ اگر اسی کرائیں تو پھر جناب میلاد مصطفیٰ فقط اسی یہی تے پیغام دے رہے ہیں، ہم حافلے میلاد مصطفیٰ سجا کر دنیا والوں کو یہی پیغام دے رہے ہیں کہ ہم ہی وہ لوگ ہیں جن کا مصطفیٰ زندہ ہے۔ آؤ میں اگلی حدیث کوٹ کراں۔ میرے نبی پاک دے غلاموں، حضور دا میلاد منان تے انعام کی ملدا ہے؟ اے حدیث تے انہاں واسطے ہو گئی جڑی پہلے عرض کیتی، ہن میں حدیث پڑھنی ہے کہ حضور دا میلاد جڑا مناندا انہوں انعام کی ملدا ہے۔ تواڈے واسطے تحفہ ہے، گفٹ ہے۔ اے حدیث تسی توجہ دے نال سنی تے سمجھی تے میرا وجدان کہندا ہے انشاءاللہ پورا ربیع الاول مچل کے حضور دا میلاد کرو گے۔ سائیاں نے انعام ہی ایڈا بڑا عطا فرمایا۔ حضرت ابو درداء حدیث دے راوی نے، اور التنویر فی مولد سراج منیر حضرت ابن دائیہ قلبی دی لکھی کتاب میلاد مصطفیٰ دے عنوان تے پہلی کتاب لکھی گئی، اس دے اندر حدیث موجود ہے۔ اور اس تو بعد در المنظم او دے مولانا عبدالحق الآبادی ایتھے ہاتھ بن کے نماز پڑھن والے نے پیشوا، میں وکھان میرے کو لائبریری کتاب موجود ہے در المنظم دے صفحہ نمبر 1307 تے اوتے یہ حدیث موجود ہے۔ کیڑی حدیث؟ ابو درداء راوی نے فرماندے نے حضور نبی پاک نے مسجد نبوی دے اندر نماز ادا فرمائی، نماز ادا فرمان تو بعد حضور مسجد نبوی تو نکلے تے مدینے دیاں گلیاں چلن لگ پے۔ اللہ کرے جڑا مدینے دیاں گلیاں دا ذکر سن کے مچلے اللہ انہوں وہ گلیاں ویکھنیاں نصیب فرمائے۔ فرماندے نے حضور مسجد نبوی چوں نکلے، مدینے دیاں گلیاں چ حضور چہل قدمی فرما رہے ہیں، اچانک چلدیاں مدینے دا ایک چوک آ گیا، مدینے دا ایک چوک آ گیا۔ اجو والا دا نہیں، میں مدینے دا چوک دی گل کر رہے ہیں تے سبحان اللہ بن دی ہے، مدینے دا چوک آ گیا، مدینے دا چوک آ گیا، مدینے دا چوک۔ میرے حضور پہنچے، حضور جدو پہنچے نا تے انج کھبی سائڈ گا رہے حضرت عامر انصاری دا، اندروں آواز بلند آ رہی ہے، وقائیہ والدتہ علیہ السلام لابنائہ وعشیرتہ فقال ھذا اليوم۔ حضرت ابو درداء حدیث دے راوی فرماندے نے الفاظ اندروں بلند ہو رہے ہیں۔ ترجمہ حضور دے میلاد دے واقعات پڑھے جا رہے سن اور بیٹیاں نو بٹھا کے دسیا جا رہا سی، اوئے میرے بیٹو، فرمایا ابنائہ وعشیرتہ فقال ھذا اليوم، اے یو دہاڑا سی، اے یو مہینہ سی جس دے اندر ساڈا محبوب دنیا تے تشریف لے آیا ہے تے انجے نہیں آیا، لابنائہ وعشیرتہ، سونا بڑیاں شاناں شوکتاں دے نال دنیا تے تشریف لے آیا ہے۔ فرماندے جدو اتنی حضور نے گل سنی نا تے حضور انج چلے عامر انصاری دے دروازے دی طرف، دروازے تے دستک دیتی، اندروں عامر انصاری دا بیٹا باہر نکلیا، عامر انصاری دا بیٹا باہر نکلیا، شور ڈال دیتا، باجی مبارک ہوئے، جس محبوب دا میلاد پڑھ رہے ہو سونا ودعا دے چہرے والا خود ہی تشریف لے آیا ہے۔ ادھر ہن عامر انصاری بچیاں نو سامنے بٹھایا، تے بلند جگہ تے بیٹھے نے، میں حدیث دا منظر پیش کر رہا ہوں، ترجمہ اللہ اکبر، بیٹھے نے تے حضور دا میلاد پڑھ رہے نے، سامنے حضور تشریف لے آیا تے عامر انصاری دی نظر پئی حضور دیاں زلفاں دے اوتے۔ اللہ کرے زلفاں تانوں بھی ویکھنیاں نصیب ہو جان، اللہ ساڈے مقدر ایسے بنائے، ساڈے اعمال ایسے ہون کہ سونا سانو اپنا دیدار عطا فرما دے۔ جدو سامنے حضور تشریف لائے دروازے چ داخل ہوئے، عامر انصاری جھوم پڑے، مچل پڑے، کتنا کوئی مقدر ہوئے گا۔ ادھر عامر انصاری سونے دا میلاد پڑھ رہے ہیں، ادھر ولیلیاں والیاں زلفاں دا سونا آپ ہی تشریف لے آیا ہے۔ ہن زلفاں دی گل ہو رہی ہے تو میں زلفاں دی ترجمانی ایک پنجابی دے شعر چ کرنا چاہ رہا ہوں، جے تسی سبحان اللہ فرماؤ۔ ٹھیک ہے جے نہیں موڈ جے سارے میں جے تسی سننا چاہتے ہو ٹھیک ہے، نہیں تو میں اتنے تواڈے کولوں بیان کر کے، میرا بیان ہے خوشاب تو اگے وادی سون میں جا کے اتنے بیان کرنا ہے، جے تسی یہ سننا چاہتے ہو تو پھر میں سنانا نہیں تو میں اتنے جا کے سنا لاں۔ چلو ذوق بن رہا ذرا فرماؤ سبحان اللہ۔
اللہ اکبر عزیزان من میرے نبی پاک دے غلامو ادھر حضور تشریف لے آئے جدو عامر انصاری دا آپ دی نظر حضور دیاں زلفاں تے پئی عامر انصاری مچل گیا حضور دیاں زلفاں نو ویکھ کے اللہ اکبر جسم دے اوتے کیفیات طاری ہو گئیاں کیڑیاں زلفاں نے کیڑے چہرے دی گل کر رہا وا اللہ دا قرآن فرمایا والضحا واللیل اذا سجا اور آسان کرا ترجمہ اور آسان آپ سب آپ دے ذوق واسطے پنجابی دے اندر ترجمہ کرا کیڑیاں زلفاں دی گل کر رہے ہاں کیڑے چہرے دی گل کر رہے ہاں اللہ اکبر کیسیاں زلفاں میں کہنا چاہنا وا زلفاں مدنی دیاں کیا بات ہے جڑے مچل گئے ہو اللہ اکبر میں دعا دینا سونیا جڑا اج حضور دیاں زلفاں دی گل مچل کے سنے اودے مقدر جاگ جاون اج راتی گھر جا کے سوے اکھ لگ جائے مقدر جاگ جائے سونا خواب چ تشریف لیا کے اپنیاں ولیل دیاں زلفاں دی زیارت نصیب فرما دے جڑا مچل کے آ کے زلفاں مدنی دیاں انہاں زلفاں تو میں قربان واوا کھل جاون تے نازل تھیندے قرآن زلفاں مدنی دیاں زلفاں مدنی دیاں زلفاں مدنی دیاں اینا زلفاں تے جیڑی پگ ہے مینوں پتہ ہے کہ میں کوئی ماڈل ٹاؤن چ یا بیریا چ نہیں پڑھ رہا میں پنڈ وچ پڑھ رہا جے پنڈ والیاں وی نہ جملیاں تے نہیں بولنا پھر میں کتے جا کے سنانے نے اینا زلفاں تے جیڑی پگ ہے سوا لکھ نبیاں دی لج گوے زلفاں مدنی دیاں زلفاں مدنی دیاں زلفاں مدنی دیاں اور اینا زلفاں چ جیڑا چیرے اینا زلفاں چ جیڑا چیرے اللہ سنیا میں دین دات نہ جا طالب علم ہونے دی حیثیت نال دعا کر رہا ہاں جڑا حضور دے چیر تے مچل جاوے حضور دیاں زلفاں دے ذکر تے مچل جائے جدو اس دنیا تو جاوے قبر دے اندر چلا جائے جدو فرشتے پوچھنے شخصیت دے بارے کی کہنا ہے سونا اپنی پہچان بھی نصیب فرماوے اپنے سر انور تو پگ مبارک ہٹا کے سونا اپنی زلفاں دے چیر دی بھی زیارت فرما دے ہاں میں کی کہنا چاہ رہا اینا زلفاں چ جیڑا چیرے پتہ نہیں کون لطف رہ رہا ہے کون مچل کے گلاں نو سن رہا ہے اینا زلفاں چ جیڑا چیرے سارا جگ اسے چیر دا اسیر وے زلفاں مدنی دیاں زلفاں مدنی دیاں زلفاں مدنی دیاں اللہ اکبر عزیزان من حضرت عامر انصاری فرماندے نے ادھر حضور تشریف لے آئے حضور تشریف لے آئے فرمایا اے عامر کی کر رہے آئے اے سنیا اور کوئی کم نہیں سی ہو رہا اوہی کیتا ہے جو تسی سماعت کر رہے سو وقائہا والدتہ علیہ السلام سونیا تہاڈی ملادت دے واقعات پڑھ رہا سی تہاڈا میلاد پڑھ رہا سی سونیا میرے واسطے کی حکم ہے میرے اس عمل دے بارے کی حکم ہے میرے محبوب فرماندے نے حضرت ابو دردہ حدیث تے راوی آپ فرماندے نے حضور نے ہاتھ اٹھائے کیڑے ہاتھ جنہ دے متعلق اللہ فرمائے ید اللہ فوق ایدیہم کیڑے ہاتھ جنہ دے متعلق اللہ فرمائے وما رمیت اذ رمیت ولکن اللہ رما میرے حضور نے ہاتھ اٹھائے ہاتھ اٹھا کے فرمایا اے عامر جے تو اے کم کر رہا سے اپنی اولاد نو بٹھا کے میریاں شانہ بیان کر رہا ہے میرا میلاد پڑھ رہا ہے پھر سن تیرے واسطے انعام کیے صرف عامر انصاری واسطے نہیں بلکہ قیامت دی صبح تک جڑا بندہ بھی یہ کم کرے گا او دے واسطے کی انعام ہے میرے محبوب نے فرمایا ان اللہ فتح لک ابواب الرحمہ والملائکۃ یستغفرون لک حدیث تے جملے عرض کیتے نے میرے محبوب نے فرمایا
گواہ ہو جا بے شک اللہ نے تیرے واسطے رحمت دے دروازے کھول چھڈے نے. فرمایا اللہ نے تیرے واسطے ان اللہ فتح لک ابواب الرحمہ رحمت دے دروازے کھول چھڈے نے. صرف ایتھوں تک انعام نہیں میلادی ہو حضور دا میلاد منانا لے ایتھوں تک میلاد دا انعام ہے نہیں. حدیث دا اگلے الفاظ فرمایا والملائکۃ یستغفرون لک. فرمایا اے تیرا کام اللہ نو اتنا پسند آیا ہے اس وقت اللہ دے فرشتے تیرے واسطے والملائکۃ یستغفرون لک اللہ دے فرشتے تیرے واسطے دعائے بخشش فرما رہے ہیں. جڑا میلاد مناوے او دے واسطے رحمت دے دروازے کھول دیتے جاندے نے تے فرشتے او دے واسطے دعائے بخشش فرماندے نے. اور اے تے فقط مسلمان دی گل ہو رہی ہے نا, حضور دے صحابی دی گل ہو رہی ہے. میلاد مصطفیٰ ایسا اللہ دے نزدیک محبوب عمل ہے جس دے منان تے اللہ اسلام دے دشمناں نوں بھی محروم نہیں رکھدا. ایسا عمل ہے میلاد مصطفیٰ. اب آپ دی وقار میلاد مصطفیٰ دے اوتے اینڈ تے میں یہی پیغام دے رہا ہوں, یقیناً شاہ صاحب قبلہ تشریف لائے, میں یہی پیغام دے رہا ہوں کہ میلاد مصطفیٰ مناؤ اور سیرت مصطفیٰ اپناؤ. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ تحقیق, حیدری, نعرہ حیدری. اب آپ تشریف رکھو, میں اپنی گفتگو نو سمیٹ رہا ہوں. اے شان و شوکت فقط میرے محبوب کریم اور پھر حضرت عامر انصاری جو جملے ارشاد فرما رہے ہیں. جلدی جلدی آپ تشریف رکھو. میری گفتگو دا اختتام ہے. قبلہ شاہ صاحب بڑا وجدانی اور تسی آپ جان دے ہو کس قدر اللہ نے آپ دی زبان چ تاثیر اور چاشنی عطا فرمائی ہے. تو تسی خطاب سماعت کرنا اسے محبت ذوق دینا تشریف رکھو. بڑے اچھے انداز سے تجھے تشریف فرماؤ, اس سے محبت دینا تشریف فرما ہو جاؤ. ذرا اچھی آواز نہ فرماؤ سبحان اللہ. عامر انصاری فرماندے نے بچیاں نو بٹھا کے میلاد دے واقعات سنا کے نال فرما رہنے لی ابنائی و عشیرتی. حضور نے اللہ دے محبوب نو اللہ نے ایویں نہیں بھیجیا, بڑیاں شان و شوکتاں دے نال بھیجیا ہے. اللہ نے اور نبی بھی بھیجے اور انبیاء بھی بھیجے, ساریاں دیاں بڑیاں شاناں. لیکن جدو محبوب دیواری آئی تو فرمایا کوئی بھی نبی آئے 1 2 3 بستیاں واسطے یا قصبیاں واسطے رحمت بن کے آیا ہے, لیکن جدو محبوب دیواری آئی فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین. فرمایا سونیا تانوں اسی دوواں جہاناں واسطے رحمت بنا کے بھیجیا ہے. تو میلاد مصطفیٰ منانا حضور دے صحابہ دے عمل تو ثابت ہے. بولو حضور دے صحابہ دے عمل تو, اور خود باری تعالیٰ نے قرآن چ حکم ہے فرمایا ہے. تو ہے گل میں جڑی حدیث دا آخری جملہ پڑھ رہا ہاں کہ اللہ نے محبوب نو نہیں بھیجا. عامر انصاری یہ گل نہ کر رہے ہیں کہ اللہ نے اپنے محبوب نو بڑیاں شان و شوکتاں دے نال بھیجا ہے. اللہ اکبر عزیزان من, اج اسی بھی حضور دا میلاد بنا کے اے چراغاں کر کے اہتمام کر کے اسی بھی اے تذکرے بلند کر رہے ہیں, اسی بھی حضور دیاں شاناں بیان کر رہے ہیں. میں اس حدیث دا ترجمہ اللہ اکبر اپنے امام اہل سنت مجدد دین و ملت امام العاشقین الشاہ احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ آپ دے اشعار تو حدیث دا ترجمہ کر کے اپنی گفتگو نو سمیٹ رہا ہاں. میرے امام اہل سنت دا قلم اٹھیا, آپ فرماندے نے ملک کونین میں انبیاء تاجدار. سبحان اللہ. نبی بڑے آئے, ہر نبی دی بڑی شان, ہر نبی دا بڑا مقام, ہر نبی دا بڑا جناب والا اللہ نے مرتبہ عطا فرمایا. لیکن جدو میرے محبوب دیواری آئی اللہ حضرت فرماندے نے ملک کونین میں انبیاء تاجدار, تاجداروں کیا کا ہمارا نبی. حضور دا میلادی ہاتھ اٹھا کے کہے گا سب سے اعلیٰ اعلیٰ ہمارا نبی, سب سے بالا ہمارا نبی, سب سے بالا ہمارا نبی. اسی میلاد مصطفیٰ سجا کے حضور دے صحابہ دی سنت ادا کر کے یہی جملے بول رہے ہیں, حضور دیاں شاناں بیان کر رہے ہیں تے کہہ رہے ہیں سب سے بالا اعلیٰ ہمارا.
اگلی گل حضور دا میلاد کیوں منانا چاہیے؟ حضور نے فرمایا انما انا قاسم، میں رزق عطا کردا واں، اللہ عطا فرماندا واللہ یؤتی، حدیث قدسی پڑھ رہا واں، دنیا دا اصول ہے جدا کھائیے اودے گائیے، اسی حضور دا کھانے ہاں تاں ہی حضور دا میلاد منانے ہیں۔ ادا بھی ترجمہ امام اہل سنت دے کولو آپ فرماندے نے کون دیتا ہے دینے کو منہ چاہیے، فرماندے نے کون دیتا ہے دینے کو منہ چاہیے، دینے والا ہے سچا ہمارا نبی، حضور دا نوکر ہاتھ لہرا کے کہے گا سب سے اعلیٰ اعلیٰ ہمارا نبی، سب سے بالا اعلیٰ ہمارا، وما ارسلناک الا رحمت للعالمین، سب سے اعلیٰ اعلیٰ ہمارا نبی، سب سے بالا اعلیٰ ہمارا نبی، اپنے مولا کا پیارا ہمارا نبی، دونوں عالم کا دولا ہمارا نبی۔ حضرات اسی بھی کم کر رہے ہیں جو حضور دے صحابہ نے کیتا، لیکن عرض کرانگا ضرورت اس امر دیئے، میرے مرشد کریم فرمایا کر دینے میلاد مصطفیٰ، ہر جلوس میلاد النبی دے جلوس دے اختتام تے کہ اصل میلادی ہوئے جڑا اس گل تے عمل کر جائے، میلاد مصطفیٰ مناؤ اور سیرت مصطفیٰ، ہون سارے ہمیں پتہ نہیں بولنا کیونکہ کم جو کہ میلاد مصطفیٰ مناؤ سیرت مصطفیٰ، پوری رات محفل دے اندر شامل رہے تے فجر نہ پڑی تے پھر میلاد منان دے مقصد تک اسی پہنچے کوئی نہیں۔ میلاد منان دے اگر میلاد منا کے بھی اسی بہنوں دے حق کھائے تے جناب ماڑے تے بندے تے ظلم کیتا تے اسی جناب ساڈے اندر حضور دی سیرت دا پہلو نظر نہ آیا، پھر اسی میلاد دے مقصد تک پہنچے نہیں۔ یہی میرا پیغام ہے، ترلا ہے کہ تسی بڑا سونا میلاد سجاندے ہو ہر سال، لیکن ضرورت سمر دیئے کہ میلاد مصطفیٰ مناؤ سیرت مصطفیٰ، میلاد مصطفیٰ مناؤ سیرت مصطفیٰ۔ اللہ کریم سانو حضور دا میلاد پوری جان دے نال، عقیدت دے نال، محبت دے نال، مودت دے نال اللہ سانو سرکار دا میلاد منان دی توفیق عطا فرمائے، اور نال ہی اللہ سانو سرکار دی سیرت اپنان دی توفیق عطا فرمائے۔ جو بیان کیتا میرے سمیت اللہ عمل دی توفیق عطا فرمائے، دوران گفتگو لفظاً معنون کو غلطی ہوئی ہے اللہ اپنے محبوب دا صدقہ معاف فرمائے، وما توفیقی الا باللہ۔